یار نبی دے عاشق پر نہیں کوئی چاراں ورگا. سارے یار نبی دے عاشق پر نہیں کوئی چاراں ورگا. نہ کوئی ہویا تے نہ کوئی ہونا انہاں نبی دے جان نثاراں ورگا. نہ اس دھرتی پیدا کیتا انہاں جان نثاراں ورگا. اعظم شان صدیق کی دساں کوئی یار ہزاراں ورگا. اب باب ذی وقار اللہ خلا کے کائنات باب نور محمد مرحوم دی بخشش فرماوے. اللہ مرحوم دے درجات نو بلند فرماوے. اللہ پاک لواحقین نو صبر جمیل دا اجر عظیم عطا فرماوے. ساڈا اہل سنت دا عقیدہ تے ایمان ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جنہاں نے دیدار کیتا ہے وہ ساری کائنات چ بے مثال ہیں. گنگا بندہ نہ بولے باقی بولن ذرا. جنہاں نے امام الانبیاء دا دیدار کیتا ہے سرکار دی صحبت پاتی ہے وہ ہوندا صحابی. ساری کائنات دا ایمان اکٹھا کرو بلا بھائی سائڈ دے اوتے اللہ دا ایک محبوب کامل ولی ہوے اون دی برابری نہیں ہو سکدی. ولا ساری کائنات دے اولیاء اکٹھے تھی ون بھائی سائڈ تے ایک غوث ہوے ولا برابری نہیں ہو سکدی. ایک سائڈ تے سارے زمانے دے غوث ہون بھائی سائڈ دے اوتے ایک قلندر ہوے برابری نہیں ہو سکدی. ساری کائنات دے قلندر ہون ایک سائڈ دے اوتے فقہ دا ایک امام ہوے برابری نہیں ہو سکدی. سارے فقہ دے امام اکٹھے تھی ون ایک سائڈ تے نبی دا ایک تابعی ہوے برابری نہیں ہو سکدی. سارے تابعین دی جماعت ایک پاسے ہوے نبی دا ایک صحابی ہوے برابری نہیں ہو سکدی. امام الانبیاء دے غلاموں اے نبی دے صحابی دا مقام اے نبی دے صحابی دی شان. ای دور دے اندر پر فتن زمانے دے اندر کچھ ایو ساوے لوگ ہیں جڑے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت دے اندر نازیبا کلمات علیہ دن صحابہ دے قلوب کو دکھیں دن اہل سنت دے قلوب کو دکھیں دن. اسا دسامنا چاہندے ہیں لوگوں یاد رکھو ساری کائنات دا ایمان جن دے وچ ولی بھی ہوون غوث بھی ہوون توجہ کرائے کلندر بھی ہوون ابدال بھی ہوون ساری کائنات دا ایمان ایک پلڑے وچ ہووے اور دوجے پلڑے دی اندر کلے نبی دے ایک صدیق اکبر دا ایمان ہووے. ولا بارگاہ مصطفیٰ تو کوئی پوچھے سونا نساؤ ایمان ساری امت دا زیادہ ہے یا کلے صدیق دا زیادہ ہے. میرے پاک نبی دی حدیث ہے نبی سے فرمائے ساری امت دا ایمان تے تقوی گھٹے محمد دے صدیق دا ایمان ساری کائنات تو ود. توجہ ہے نبی ذرا چھک کے بولے سو سبحان اللہ. امام الانبیاء دے غلاموں او صدیق اکبر جڑا غارہ وچ ہاتھا مصطفیٰ دے رلیا بولے سونا ذرا بولے سونا. کون صدیق اکبر جڑا غارہ وچ ہاتھا مصطفیٰ دے رلیا. کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جڑا بازاراں وچ ہا مصطفیٰ دے رلیا جہاد وچ ہاتھا مصطفیٰ دے رلیا خوشی وچ ہاتھا مصطفیٰ دے رلیا دکھ وچ ہاتھا مصطفیٰ دے رلیا سفر وچ ہا مصطفیٰ دے رلیا تجارت وچ ہا مصطفیٰ دے رلیا حرم وچ ہاتھا مصطفیٰ دے رلیا مدینے وچ ہا مصطفیٰ دے رلیا مزار چتائی محمد دے رلے. او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے پیچھے سیدنا علی المرتضیٰ نمازاں پڑھیاں. او صدیق اکبر جنہ کو امام حضرت سیدنا فاروق اعظم سے منیا. او ابو بکر صدیق سے جنہ کو امام عثمان غنی ذی النورین منیا. 1.25 لاکھ صحابہ منیا. اور آج اہل سنت بھی ابو بکر صدیق کو اپنا امام منے دے آئے. امام الانبیاء علیہ السلام دے غلاموں یاد رکھو نبی سیندی حدیث پاک امام الانبیاء علیہ السلام بستر علالت جلوہ گرہن صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نماز دا وقت تھیا بارگاہ سرور کونین حاضر تھائر عرض کیتی سونا محبوبہ نماز دا وقت ہے. میرے پاک نبی سی فرمائے میرے ابو بکر کو آنکھو چاہ صحابہ کو نماز پڑھاوے چاہ. پاک علی سے موجود ہن پاک عمر سے موجود ہن پاک عثمان سے موجود ہن حسنین کریمان سے موجود ہیں سلمان فارس موجود ہے حضرت طلحہ موجود ہے جابر بن عبداللہ سے موجود ہیں جید صحابہ اشرا مبشرہ صحابہ موجود ہیں. نبی سے فرمائے صحابہ میرے صدیق کو آنکھو نماز پڑھاوے. اما عائشہ پاک عرض کی تھی سونا محبوبہ ابو بکر ذرا نرم دل دائے عمر بہادر ہے عمر کو آنکھو پڑھا چھوڑے سے. نبی سے فرمایا عائشہ چپ تھی جنا رب چاہتے میرا صدیق پڑھاوے.
بولنا یار، بولنا یار. جڑا رب چاہتے میرا صدیق پڑھاوے. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک نہیں، دو نہیں، دا نہیں، 17 نمازاں نبی سیندے ہوندیا ہویاں، نبی سیندی موجودگی وچ، پاک نبی دی ظاہری حیاتی وچ، نبی سیندے مسلح تے کھڑ کے 1.25 لاکھ صحابہ دی جماعت نو پڑھائی آئے. ایمان والے او قسم رب کعبہ دی، او جے کو مسلح محمد دے چھوڑے آئے کھاس کوئی نہیں سکتا. اگر آج کوئی ناوی مننے صدیق اکبر نو، صدیق دی شان تے گھٹ نہیں ہوندی. کوئی صدیق دی عظمت کو ناوی مننے، ابو بکر دی عظمت وچ فرق تا کوئی نہیں آدھا. فرق آوے کیویں جنہاں دی شان رب بھی ودھا چھوڑی ہے، پاک محمد ہی ودھا چھوڑی. امام الانبیاء علیہ السلام دے غلاموں، ایک دیوار حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن میرے دل وچ حسرت تھئی کوئی تا ایہو سمجھ نہیں آوے ہا کہ ابو بکر کو میں اگو تھیواں ہا. جدہ عمر ابو بکر تو اگا نہیں تھی سگیا، تو کون ہے؟ جدہ صحابہ صدیق تو نہیں لنگ سگے، تو کون ہے؟ وہ جدہ عمر سما بہادر نہیں لنگ سگیا، اوہی دل وچ حسرت کرے نہ رہ گئے کاش کوئی تا ایو سامی دیوار ہووے ہاں بھی میں پہلا نمبر گھننا ہاں. لیکن عمر سے دل نال منے دہن کالی پہلا نمبر صدیق دا ہاں، آج ہی پہلا نمبر صدیق. چھیک گئے یار، چھیک گئے ذرا تھوڑا جیا. ہاں امام الانبیاء دے غلاموں، حضرت عمر پاک فرمیندن میں ہر ویلے تانگ رکھیں دا ہم کوئی ایو سامی دیوار آوے، کوئی ایو ساما لازہ بڑے کہ میں نبی سیدی بارگاہ وچ اگو لنگ ونجا. نبی سے ایک دیوار صحابہ کرام کو فرمایا میرے غلاموں جنگ دی تیاری کرنی ہے، جیندے وچ جتنی طاقت ہووے اپنا مال اسلام تے خرچ کر رہے. صحابہ کرام فرمیندن اسا اپنی اوقات تو ود کے نبی سیدی بارگاہ وچ مال پیش کیتا. مسجد پاک دے سین وچ مال ڈھیر تھیندا رہ گیا، تھیندا رہ گیا، تھیندا رہ گیا. حضرت عمر پاک سے فرمیندن اوڈی بھارا میں تھوڑا جا ترکڑا ہامی، مالی حیثیت میری زیادہ ہے. میں سوچیا آج جے ابو بکر کو نہ گانا لنگیا ولا لنگ سہی کہنا. فرمیندن میں گھر گیا، گھر والے کو آکھے میں بھلا تھی وی میرے گھر وچ ایک سوئی وی ہووے نا اوکو وی چاہتے میرے سامنے چا رکھ. میرا جتنا گھر دا سامان ہے، توڑے کھٹو ہن، توڑے بستر ہن، توڑے برتن ہن، توڑے گھر دے میرا ساز و سامان ہے، میرا راشن تے پانی ہے، جو کچھ بھی ہے میں سارا اپنے سہن دے وچ رکھے. اوکو دو حصے وچ کیتے میں ایک حصہ اپنے گھر والیاں دی خاطر، اپنی اولاد دی خاطر، اپنے دھیاں دی خاطر، اپنے پتراں دی خاطر چھوڑے میں، اور دوجا حصہ سارا اون دے وچ بھاوے کپڑے ہن، بھاوے ساز و سامان ہے، بھاوے راشن تے پانی ہے، بھاوے تلواراں تے نیزے ہن، سارا چاہتے میں بارگاہ مصطفیٰ وچ آ کے ڈھیر کر چھوڑیا. اور خوش تھیا بیٹھا بھی اتنا مال صدیق کو تکائے نہیں جتنا میں دیتے میں، لہذا میں اگو تھی گیا میں. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی نبی سے انتظار کرن دے رہ گئے. جھٹ تو بعد صدیق اکبر سے نبی سے دربار وچ آئے، ایک چادر وچ اپنا مال چاہتی ودن نبی سے دی بارگاہ وچ آتے رکھے نے. رکھ کے ابو بکر صدیق سے اپنا چولا ہی نبی سے دی بارگاہ وچ رکھے نے، دستار ہی نبی سے دی اگو چا رکھے. بولی نا یار، بولی نا یار تھوڑا جیا. میرے پاک نبی فرمائے پہلے عمر کو عمر ماذا خلفتا، دسا پچھا کیا چھوڑئی. عرض کی یا رسول اللہ نصف المال جو کجرا بدتا ہا ادھا گھر والے دے لیکھے چلائے می، ادھا سونے محمد دے لیکھے چلائے می. میرے پاک نبی سے فرمائے ابو بکر تو حال سنا، تو کیا چھوڑائے گھر. ابو بکر سے عرض کیتے یا رسول اللہ ترکت اللہ و رسولہ، سونا گھر وچ رب تے رب دا رسول رہ گئے، باقی ایک سوئی نہیں رہ گئی. بولی نا یار، بولی نا. گھر وچ ایک اللہ تے اللہ دے رسول دا نا رہ گئے. بیا گھر وچ سونا پاگی تواڈے قدماں چ حاضر ہے، قمیص تے چولا تواڈے قدم، سونا جو کچھ ہا سارے دا سارا اکٹھا کر کے سیدی دربار وچ پیش کر چھوڑے می. بابا حاجی آدھا ہوندا ہا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او جدا کل خانہ تے تقریرا کر رہا نا بلا او سنیندا ہوندا ہا اے جملہ او آدھا ہا کہ ابو بکر صدیق سے چاہندے ہن کہ سونا اکھ میڈی ہوے چہرہ محمد دا. جنہ کو بابے دی تقریر یاد ہوتا بولو چا تھوڑا جی. اے پردہ ہوندا ہے نا جملہ بابا حاجی سی، او پردہ ہوندا ہے سونا اکھ میری ہووے، چہرہ پاک نبی دا ہووے، سونا مال میڈا ہووے، اقتدار پاک نبی دا ہووے، سونا گھر میڈا ہووے، حکومت پاک نبی دی ہووے، اولاد میری ہووے، غلام پاک نبی دی ہوون، سونا بیٹی میری ہووے، گھر والی پاک نبی دی ہووے. بلا میرے پاک نبی فرمایا ابو بکر مجھا نہ تھی مزار میڈا ہووے، روزہ پاک صدیق دا ہو.
اللہ اکبر. امام الانبیاء علیہ السلام دے غلاموں صدیق سے جڑا ڈٹھے نا کہ ابو بکر دا گھر وچ رکھی کئی شے نہیں, جھکا منہ کر کے آدن صدیق کالی تو اگوں آویں اج تو اگوں. توجہ ہے نا سجنا دی صحیح. ایک بار حضرت عمر سے فرمیندن کہ میرے دل وچ ایہو جستجو آندی ہے کہ میں کہیں نہ کہیں طریقے چلو کوئی عمل تا ایہو ساوا ہوے جڑا صدیق تو اگوں لنگھ تے چکر رہا. فرمیندن ایک بار میں جنگل وچ ودا تھیا ودے ودے نا میرے کو ایویں محسوس تھا بھی جنگل دے وچ کوئی جھونپڑی ہے. فرمیندن میں قریب گیا, قریب آن کے ڈٹھے می جھونپڑی دے اندر ایک اما ہے جڑی ہتھاں تو معذور ہے پیراں تو معذور ہے. میں وان کے ڈٹھے می اما دے تلے بستر ڈاڈھا سونا ہے, اگوں روٹی ڈاڈھی سونی ہے. پالن والا تو میرا اللہ ہے نا صحیح ہے, اور جے کچھ آوے دے سکدے وہ خالق جو تھیا مالک جو تھیا, جے کو دے وے کھس کوئی نہیں سکدا, جے کو نہ دے وے دے کوئی نہیں سکدا. بندے ٹکر دا فکر کریں دن, حالانکہ میں کو ایک بندے دا جملہ بڑا پیارا لگ دے, وہ آدھے رزق دا فکر نہ کرو اے مالک دی ذمہ داری ہے, قبر دا فکر کرو اے تواڈی ذمہ داری ہے. بندے قبر دا فکر نہیں کریں دے, بندے ٹکر دا, حالانکہ جیڑی اون دی ذمہ داری ہے انہیں تا پوری کر چھوڑنی ہے. بندے دا حق بڑھ دے اپنی ذمہ داری تا پوری نبھاوے چا ہے نا سی. گھر وچ نوکر رکھے نے اسی, اون دی ذمہ داری ہوندی ہے او مال کو سنبھالے گھر کو سنبھالے, جڑے بھی اون دی ذمہ داری ہوندے نے. اگر آپا کھیتی باڑی واسطے رکھے دے پانی ٹائم تے لاوے کھاد ٹائم تے دے سارے معاملات ہوندے نا سیاں, ولا ساڈی ذمہ داری ہوندی ہے اسا جو بھی اون دے نال مقرر کیتا ہوندے اسا او کو ٹائم تے دیوں, او اپنی ذمہ داری نبھاوے اسا نہ نبھاؤں. ولا گال ٹھاندی کہنی میرا رب فرمیندے میرا بندہ تے کو پالن ہے میری ذمہ داری, پلیندا راساں تیری ذمہ داری ہے قبر تیار کر. امام الانبیاء دے غلام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت وچ آخری جملہ بلا انشاءاللہ ختم شریف دا ٹائم بالکل قریب تھی گئے. میرے پاک نبی سین دے غلاموں حضرت عمر سے فرمیندن میں اندر گیا ڈٹھے می اما ستی پی, میں سلام کیتے می بیٹا وعلیکم السلام, پتر کون ہے؟ آکھن لگے میں حضرت عمر ہاں. بیٹا کیویں آئی؟ اما تو جنگل وچ کلی ہے تیدا کوئی ہے؟ پتر بیا کوئی نہ ہوے رب تا ہے. اما والے اے روٹی والے تے کو بستر والے پانی والے تیری خدمت والے تے کو کون سنبھلیں دے؟ پتر جے پیدا کیتے آپ سنبھلیں دے. اما والے بھی کوئی رب وسیلہ تا بڑھایا ہو سے نا, کوئی سبب تا اللہ بڑھایا ہو سے, کہیں وسیلے نال اللہ دین دینا ہے. بعض بندے ہون آدھے سیاں اڈو ہی نہ منگو تے اڈو ہی نہ منگو تے اڈو ہی نہ منگو تے اڈو ہی نہ منگو, جڈا منگنا ہوے رب کو نہ منگو. میرا اللہ فرمائے سیدھا بتھار چاہتے میرے کو نہ آوے, جڈا منگنا ہوے میرے بندیاں کو گھن کے آوے. میں تیرا بتھار دا حیا نہیں کرے, نہ سونے مدینے والے دا حیا کرے. بولی نہ یار بولی نہ تھوڑا جی, میں تیرا منہ نہیں دیتا, میں تو دیتا مدینے والے دا منہ. باقی جڑے کرتوت تو کی دی ودے میں تیرے قومہ بھی کر کے گھر چھوڑا ہاں, شکلہ بچہ ودے نے تیرا بتھار نہیں, مدینے والے دے منہ کو سارا کچھ پیاتا کرے. کوئی وسیلہ فرمایا پتر ایک جوان ہے چہرے تے برقع پاتی ودا ہوندے, اپنی شکل دکھیندا نہیں, روزانہ آندے بہاری دے ویندے, پانی بھر ویندے, روٹی کھوا ویندے, مٹھ مروڑی کر ویندے. اما اگر تو آکھے تو آج کنو بعد اون دی ڈیوٹی ختم چکر تے آج کنو بعد میری ڈیوٹی لا, بھاوے جو میں عمر رہا تیری نوکری کریں دا راسا. حکایت وچ ڈھیر سارے گالی ملسن, اور انشاءاللہ ان دے کول بعد آپ ختم شریف دا سامان موجود ہے. ختم شریف پڑھ دے ذرا چھک کے سبحان اللہ دی آواز آوے. آؤ امام الانبیاء دے غلاموں حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ عرض کریں دے نما مہربانی فرما اون جوان کو آکھ آج کنو بعد تیری خدمت نہ کرے سے, میں تیری خدمت کریں دا راسا, تیرا پانی بھریں دا راسا, اما تیری کلی دے وچوں جھاڑو دے دا راسا, اما تیری نوکری کریں دا راسا. اما دیے میرا پتر کہے نا جڑا پہلے خدمت کریں دا پائے مینوں اوہ ٹھیک ہے, اچھے طریقے دے نال خدمت پیا کریں دا ہے. اما وجہ کیا ہے؟ او جڑا پہلے خدمت کریں دا پائے اگر وہ اچھے انداز وچ کریں دا ہے تو میں اون تو بھی اچھے انداز وچ کرے سا. اما دیے پتر کہے نا کو 17 سال تھی گل میری ای کلی دی اندر آتے خدمت کریں دے, لیکن بچہ تو آج پہلی دیوار آیا ہے, تو آدھا ہے میرا نا عمر ہے. کو روزانہ پوچھ دیا دساتا صحیح کیڑی ماں دا لالے, او آدھے اماں میرے نا کو چھوڑ اے دسا نوکری ٹھیک پہ تھی دیئے یا کہے نا.
नौकरी ठीक पे थींदी है या कायना पुत्र अज पहली दीवार तू आए आदे मेरा ना उम्र है मैं खताब दा पुत्र फला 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 अपनी गाली बेटा तेरी नौकरी नहीं चाहिए हजरत उमर पाक से फरमाते हैं मेरे दिल विच तजस्सुस पैदा होया मेरे दिल विच हसरत पैदा हुई मेरे दिल दे अंदर शौक पैदा थिया मैं देखा था सही कौन है जड़ा कुल्ली दे विच आके अम्मा को खिदमत करके राजी करेंदा पिया है मुहम्मद नु भी राजी करेंदा इंदौर दे अंदर बंदे अब्बे को नहीं सबले दे अम्मा दी खिदमत नहीं करें दे अम्मा ते बाबा बीमार होवल जनाबे वाला औलाद कोले टाइम कोई नहीं अम्मा दी खिदमत करने वास्ते दवाई वास्ते अब्बा बीमार होवे जनाबे वाला खिदमत करन दा टाइम कोई नहीं अपनी अम्मा ते बाबे नु जनाबे वाला संभाल नहीं सकदे सहाबा दी अजमत क्या पुछदा है सहाबा तक गलियां दे विच सम्मन वाले कुत्तियां दी भी खिदमत करें दे यार ओ आदियारे अल्लाह दी मखलूक है अल्लाह दी मखलूक है हजरत उमर सही फरमांदे मैं एक बार तहज्जुद दा वेला सवेरे सवेरे उठी के अम्मा दी जेड़ी कुल्ली दो रस्ता वेंदा ओ रस्ते दे उत्ते आके खड़ा थी गया थोड़ी देर गुजरी एक जवान है चेहरे ते चादर पाती हुई है हाथ विच अपनी पुरानी चप्पल चाती हुई है भाई हाथ विच उन्हें खाना चाहता होया है तेज कदमां दे नाल अम्मा दी कुल्ली दो पिया वेंदा है फरमाया मेरे दिल विच हसरत है बंदा ता इयो है जेड़ा अम्मा दी खिदमत करेंदा है फरमाते मैं पिछू टुर पिया टुर दे मैं कुल्ली दे पिछू आते खड़ा हो गया वो जवान ने रोटी रखी है चप्पल रखी है उन्हें झाड़ू चाया है अम्मा दी कुल्ली चू झाड़ू दिता है उन्हें सफाई करन तो बाद जड़ा पानी पिया उन्हें पानी वीटिया है बर्तन धो के पानी ताजा भरया है अम्मा नु सीने दे नाल ला के मिला के अम्मा नु चबा चबा के रोटी खवाई है अम्मा दे सिर दी जनाबे वाला तेल लाया से मुठ मरोड़ा कीता है सारी खिदमत करन तो बाद आदे अम्मा तेरी नौकरी पूरी हो गई है हुन इजाजत दे मदीने चू अजान पई आंदी है तवज्जो है ना सजना दी भाई अम्मा तेरी नौकरी मुकम्मल हो गई है हुन मदीने चू अजान पई आंदी है हुन वंज के रब दी नौकरी करनी है फरमेंदी है अम्मा बेटा ते को इजाजत है जवान वो चेहरे ते चादर पाती हुई है कुल्ली चू हाथ में चप्पल चाहिए वो बर्तन चाहे ते बाहरों निकले आए हजरत उमर से फरमाते मैं कुल्ली दे पिछू खड़ के सुनदा खड़ा हम सारा हाल हवीला मैं आके बाह तूचा पकड़े आए मैं आखे जवाना सदके थीवा तेरिया कुर्बानियां तू जरा चेहरे तू बुरका लहावे अपना दीदार करावे देखा ता सही मदीने दी अंदर कौन है जड़ा आके गरीबां नु इंज संभलेंदा वदा है पता ता चले तू कौन है जवान ने अपना बाजू जोर दे नाल छिकिया है आख लगे उमर छोड़ दे ए मेरा ते मेरे अल्लाह दा मामला है जनाबे वाला ए साडे जितने भी हुक्मरान होंदे ने एक थैली जनाब आटे दी होंदी है बई सैर तो गरीब नु खड़ा कीता इडू कन्नी तू पकड़ इडू मैं पकड़े सा फोटो बनाओ पता चले जनाब एमपीए साहब अट्टा पे वंडे दिन पता चले चेयरमैन साहब और ज़कात पे वंडे दिन और जनाबे वाला साडे मुआशरे दा ता ए हाल है जिद्दां असा कहीं यतीम दे सिर दे उत्ते पग बधवावनी होवे कुल्ला ते असा पटकियां दे कुन्नियां दे उत्ते नुकरां ते नालक छुड़ेने आए ए जनाबे वाला फलाने दा पटका है ए फलाने दा पटका है इदा मतलब है असा कौम नाल वफा नहीं पे करें दे असा ता अपना ना लिखेंदे वदे कोई एक पटका ए हुन दस्तार थी सी ना बाबे नूर मोहम्मद दे पुत्र दी कोई एक पटका में कोई दिखा रिवाए जेंदे उते कहीं ना कहीं दा ना ना लिखया होवे अपनी वल्दियत अपनी कौम अपना इलाका ए कई के जनाबे वाला सारे कोल आंदे ना चिट्टे रंग दे साफे होंदे सारे कोल आंदे हैं जनाबे वाला असा वल्दे थे जनाबे वाला फलाने इलाके तो आया होसे फलाने इलाके जो मगर सदके थी वा तुम्हारी मोहब्बत तो कुर्बान थी वा तवज्जो जल्दी नाल गाल मुकाऊं या जरा छेक सुभान अल्लाह ओ अमल बेकारी वे जड़ा कहीं को खुश करन दी खातिर कीते वे अमल ओ मकबूल है जड़ा मौला नु राजी करन दी खातिर कीता होवे छोटे यार उमर पाक आखन सोना इवे कहना छोड़े सा चेहरे तू बुरका लहे से दीदार करवे से मैं ता देखा भी तू कौन है फरमाते जदा मैं बास कीती है मैं ना जवान ने चादर चाहिए जेदा चेहरा निकाया उमर पाक फरमाते मेरी धार निकली है मैं देखा कि आज के जेंदे पिछू असा मस्जिद खड़ के नमाजा पढ़ दिया वो नबी दा गुलाम सिद्दीक अकबर रजी अल्लाह मेरी धार निकली अबू बकर अमीरुल मोमिनीन मैं सदका थी वहां ए चप्पल मैं कुड़ियो मैं चावा सोना तुसा फरमाया उमर क्या करा सोचेंदा वदा पता नहीं मालिक को केड़ा अमल पसंद आ पवे
اتھا جناب والا سارے نمازی نمازاں تے زور ہی دین دین جناب والا تے باہروں نکل دین تے جناب والا نہ دھیاں دے نال صحیح طریقے کلام کرنے نہ اما دے نال صحیح طریقے کلام کرنا نہ محلے دے وچ صحیح طریقے اوئے او نمازاں بیکار ہی وے جڑی نماز تو بعد کو بولن دا خلق نہ ہوے طریقہ نہ ہوے اوئے او تسبیح تیری بیکار ہے او جڑی تسبیح پڑھن تو بعد تو لوکاں دے حق کھاوے او تیری او عبادت بیکار ہے او جڑی عبادت کرن تو بعد او تیرے دل وچ اللہ دی مخلوق دا درد نہ ہوے او ساری عبادتاں بعد وچن میرے پاک محمد دی محبت والا جڑا پٹائی رہے سارا تو پہلے ہی مخلوق نال محبت کر بندیاں دے نال پیار کر اللہ دی مخلوق دے نال خلق نال پیش آیا کر ایک سیر تے بندہ ساری رات مصلی تے بیٹھ کے تسبیح پڑھدا رہے اور بیا ایک یتیم دے سر تے انہیں محبت نال ہاتھ تے رکھے اور پچھ ون کے بزرگاں تو اس ساری رات دی عبادت دا ثواب گھٹ ہے یتیم دے سر تے ہاتھ رکھن دا ثواب ود ہے سونا یہ ہاتھ وچ چپل کیوں چاہتی ودو فرمایا ابو بکر سویر سویر دا ٹائم ہوندے مدینے دی گلی دے وچ نا دیواراں دے نال کتے ستے پے ہوندے ابو بکر دے دل وچ خیال آندے توڑے بھاویں کتے ہیں ہے تا رب دی مخلوق ولا وی راندے تا میرے پاک نبی دے مدینے وچ میں چپل پا کے ٹر رب تا چپل دی خسکار آوے اے اٹھی پون انہاں دی نیندر خراب تھی پوے عمر کیا کراں اڈو انہاں دے آرام دا خیال کرے نا اڈو مالک دی نوکری پوری کریندا اے ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے تقوی آپ دیاں پرہیزگاریاں قسم رب کعبہ دی وسا خوش نصیب ہیں اللہ سے کو سارے صحابہ دا پیار لیتے ہی او دل ایمان تو فارغ ہے جڑے دل وچ علی دی محبت ہے پر صدیق دا پیار کہنی او دل ایمان تو فارغ ہے جڑے دل وچ ابو بکر دا پیار ہے پر علی دا پیار کہنی سنی تے کو مبارک ہووی تو بے شک گناہگار ہے بے شک تو بھاویں تو عملہ تو بھیڑا ہے لیکن تیرا سینہ اللہ او سینہ بڑھائے ایک سینے دے وچ ایک دل وچ اللہ تعالیٰ نے صدیق دا پیار ہی اوتھ رکھیا ہے علی دا پیار ہی اوتھ رکھیا ہے